اللہ اکبر کبیرہ توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ اچھے تور جیا کوئی ٹیلا نہیں سونے چن جیا رنگ رنگیلا نہیں او بابا رب جیا کوئی وسیلہ نہیں کہو لا الہ اللہ اکبر کبیرہ گل بڑی پیاری آندے نے حل شور زمین وچ جونا کیوں دانے پون کے زمین وچ بونا کیوں او تھن چھڈ کے تے پوچھل چونا کیوں کہو لا الہ الا اللہ موتی لب دے نہیں بیابان وچوں مچھی لب دی نہیں ریگستان وچوں تے بابا پوت لب دے نہیں قبرس تان وچوں کہو لا الہ الا اللہ نبی سلیمان علیہ السلام جا رہے نے لشکر نالے اللہ اکبر کبیرہ پہنچتے نے تے اگے جا کے حاضری لائی قرآن کی کہہ رہے ہیں نال سارے پرندے نے تے حاضری لاندے نے تے ہد ہد غیب جان دے ہو نا ہد ہد نو اور لمبی جی چونج والا ہوتا ہے جنہوں چکی ران دے تے اللہ نے ہد ہد نو اینی عقل دیتی ہے اے اتے زمین تے چونج رکھ کے دس دیتا سی میں اینی گہرائی تے تھلے پانی تے اینی کو سری والا ہے کوئی وڈا بہتا بھی سر نہیں نبی سلیمان نے سارا لشکر بیٹھا پڑاؤ ڈالیا تے اے ہد ہد اڈیا تے میں آج پڑھ رہا سا ایک نا انہوں یمن دا ہد ہد مل گیا یمن دا جڑا ملک سبا جو آیا سا انہیں کہا بھی تو کدھر ہے کتھوں آیا انہیں کہا جی میں نبی سلیمان دے لشکر نہ آیا تے آ تینوں میں ایک گل دساں ساڈے ملک سبا دے اندر نا ایک بی بی حکومت میں ہی کر دی ہے تے بڑے بڑے چودھری تے بڑے بڑے پگاں والے اس بی بی دے تابعدار بن گئے اینوں یہ گل بڑی عجیب لگی کیونکہ نبی سلیمان دے نال ہوندا سی تے آندا اگر کہنا تے آ میرے نال تینوں میں ملک سبا دے اندر وہ بی بی بکھا کے لے انہیں کہا نہیں نہیں میں تے لشکر دے وچوں چوری آیا تے جے میں اتھے ٹر گیا دیر ہو گئی تے نبی سلیمان علیہ السلام نے منو چھڑنا نہیں آندہ نہیں اینی دیر نہیں لگے گی تو آ وہ جڑا سی نا یمن دا ہد ہد جڑا ملے انو اگے وہ اینو لے گیا نبی سلیمان دے ہد ہد نو ملک سبا دے اندر انہیں جا کے بی بی بلقیس دا تخت وکھایا تے نالوں نے کیا اے بی بی دے 12,000 وزیر نے تے بڑا وسیع اور عریض دا تخت ہے یہ سارا کچھ ویکھ کے واپس آندا ہے تے ادھروں نبی سلیمان وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ نبی سلیمان نے حاضری لائی تے ہد ہد غیب ہد ہد نظر نہیں آؤندا تے ایتھے ساڈے قبراں چوں پے مٹیاں دے تھلے ہوئی ویندے نے تے کیڑا لے کے بکرا آیا کیڑا لے کے چھترا آیا کیڑا لے کے چولاں دی دیگ آیا کیڑا لے کے بیوی آیا کیڑا لے کے بیٹی آیا اے قبراں دے وچوں ہی ویندے نے تے نبی سلیمان کی آندے نے مالی لا ارل ہد ہد منو کی ہو گیا منو ہد ہد نظر نہیں آؤندیا پتا کرو کدے گیا ہد ہد انہوں بلا کے لیا سانو دسے تھے پانی کنی گہرائی دے اندر ہے تے نبی سلیمان پوچھ دینے ہد ہد تو گیو گزرے حکمرانوں سن لو نبی سلیمان آندے نے منو کی ہو گیا ہد ہد نظر نہیں آ رہا تیرے سارے قبران دے وچوں ہی ویندے نے کیڑا لے کے چادر آیا ہے کیڑا لے کے گلیاں چ پیسے پان واسطے لے آیا ہے
کیڑا لے کے چھولے مکھانے آیا ہے, کیڑا لے کے بکرے تے چھترے آیا ہے. نبی سلیمان ہے بھی نبی ہے بھی زندہ. آندے نے مینوں کی ہو گیا, مینوں ہد نظر نہیں آوندا. تے نبی سلیمان آندے نے لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین. ہد آن کے بہ جاندا ہے تے نبی سلیمان اینوں پراں تو پھڑ لیندے نے تے لگے نے چپیڑ مارن. تے ہد آندا نبی سلیمان جی اے تھوڑی عدالت ہے تے مینوں چپیڑ مارن لگیا, سوچیا جے ایک قیامت نو رب دی عدالت بھی لگنی جے. جدو میں روایت پڑھی نا میں روئی جاواں, میں کہ اللہ اتنی عقل فہم و فراست. فرمایا نبی سلیمان جی میری گل سن لو. سلیمان پیغمبر آندے نے میں تینوں اج ذبح کر دیاں گا یا تینوں سخت سزا دیاں گا تے یا اپنے غیب ہون دی کوئی وجہ بیان کرے گا, کوئی علت بیان کرے گا. تے نبی سلیمان نو ہد نے جدوں انی گل آکھی تے پوری کائنات دا حکمران رونا شروع کر دیندا ہے. نبی سلیمان دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے. اللہ نے سلیمان دے دل نو ہلا کے رکھ دیتا ہے. جدوں ہد نے نبی سلیمان نو اے گل کہی تے اگوں ہن سنا ہد کی ڈیریاں لے کے آیا, کتھے گیا سا, کیڑی دلیل آندا فما کاسا غیر بعید فقال احط بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین. فرمایا میں گیا سا ملک سبا دے اندر. نبی سلیمان جی میں او ڈیریاں لے کے آیا جنہاں دا تھانوں پتہ ہی نہیں. فما کاسا غیر بعید فقال احط بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین. میں او ڈیریاں لے کے آیا ہاں جنہ ڈیریاں دا نبی سلیمان تھانوں پتہ نہیں. ہد دا عقیدہ کہ نبی سلیمان نو علم غیب نہیں. اے آندا نبی نبا چوئے, جے نبا نہیں تے نبی نہیں, تے جے نبا ہے تے نبی ہے. ہونے سے ویکھو نبا کدے کول ہے, ہد کول, تے نبی کون ہے, بولو تے صحیح. سلیمان جے نبا تے نبی بندا پھر حضرت ہد علیہ السلام کہنا چاہیے. بولیے نبا ہد دے کول ہے تے نبی سلیمان ہے. آندا سلیمان نبی جی جیڑیاں ڈیریاں میں لے کے آیا انہاں دا تھانوں پتہ اے کی لے کے آیا ہے. ہد کی ڈیریاں لے کے آیا ہے. فرمایا انی وجدت امرأۃ تملکہم وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ. فرمایا نبی سلیمان جی میں ایک بی بی نو ویکھیا ہے, او دا نام بلقیس ہے تے ملک سبا دے اندر حکومت پہ کر دیئے, بادشاہی پہ کر دیئے. ایک تے اے گل ویکھی کہ بی بی حکمران ویکھ کے آیا جیڑا اج تک میں کدی کسے بی بی نو حکمران نہیں ویکھیا. تے دوجی گل لے وے فرمایا او تے او دی قوم وجدتھا وقومہا یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا يهتدون. فرمایا نبی سلیمان جی او تے او دی قوم جیڑی ہے اللہ نو چھڈ کے تے سورج نو پوج دینے پہ, اللہ نو چھڈ کے تے سورج نو سجدہ پہ کر دینے. رب دے نبیہ اللہ دی ذات نہ میرے کولوں شرک برداشت نہیں ہویا. آج تے ماشاءاللہ ساڈے پاکستان دے حکمران ہی شرک کر دینے نا. کوئی پرائم منسٹر ہے, چیف منسٹر ہے, جرنیل ہے, کرنیل ہے, آئی جی ہے, ڈی آئی جی ہے, ایس ایچ او ہے, ایس پی ہے, ڈی ایس پی ہے,
ڈی پی او ڈی سی او اج دے بہت بڑے حکمران اللہ نو چھڈ کے تے غیراں دیاں ٹھیریاں تے جھکن ڈے نے تے وزارت دے حلف اٹھان تو بعد پہلو کتھے جاندے نے علی حجویری دے دربار تے حکمران ایڈی کو سری والے نو شرک وارا نہیں کھاندا تے تینوں شرک کیویں وارا کھاندا تو کاروباری ہے تو تاجر ہے تو مجسٹریٹ ہے تو پاکستان دا صدر ہے وزراء اعلی ہے وزیر اعظم ہے تینوں شرک وارا کھا جاندا ہے ساڈا وزیر اعظم ہی چکدا تے پاک پتن جا کے چکدا ہے اونوں پیر نہیں لبھی میں ہن جمعے دے ممبر تے کھڑا تینوں کی کہاں میں میرے بھائی اللہ دی ذات نہ ایڈی کو سری والے نو شرک وارا نہیں کھاندا تے اج جڑے مولوی نے 20 کلو دیاں پگاں بنیاں نے تے 15 کلو دے سر نے انہاں نو تے شرک وارا کھا جاندا ہے کی آندا وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ ہد ہد پھر سجدہ کرنا کنوں چاہیے ہد ہد کہندا اللہ یسجدو للہ پھر کہہ دے اللہ یسجدو للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون نبی سلیمان جی سجدہ تے اللہ نو ہی پھبدا ہے نا اللہ اللہ تے گل کر بڑی غور نہ فرمایا ہد ہد اللہ نو سجدہ کیوں کرنا چاہیے فرمایا اللہ لا الہ اللہ لا الہ اج ویکھلا لا الہ پوری انسانیت پڑھن ڈئی ہے لا الہ بھی پڑھی جاندا ہے قبراں بھی پوجی جاندا ہے لا الہ بھی پڑھی جاندا ہے غیر اللہ دے نام دی نظر و نیازاں بھی دئی جاندی تے پتہ کی آندا ہے کلمہ پڑھ کے کوئی شرک کرے تو انہوں مشرک نہیں کہنا چاہیے کلمہ کو مشرک تے نہیں ہوندا میں کہا کلمہ پڑھ کے کوئی زنا کرے وہ زانی نہیں شراب پیے شرابی نہیں چوری کرتا چور نہیں کلمہ پڑھ کے کوئی سود کھاندا ہے یا لیندا یا دیندا وہ سودی نہیں تے جڑا کلمہ پڑھ کے غیر اللہ دی پوجا کردا ہے وہ بھی پکا مشرک ہے ساڈے ایک بابا جی بڑی پیاری گل کرتے ہیں سن لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک بولو تیرا بیڑا گرک گیوئی ہد ہد آندا اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم ہون نبی سلیمان نو اللہ نے فہم فراست عقل تے دانش بڑی صحیح بخاری دا ایک واقعہ سناواں نبی داؤد علیہ السلام کو نا دو بیبیاں آئیاں بچے بٹھا کے ہمیں وہ اپنے کام ڈیاں سن کرن تے باہروں بھیڑیا ہے وہ ایک بچہ اٹھا کے لے گیا بیبیاں جو رولا پہ گیا وہ آکھے بچہ میرا ہے دوجی آکھے میرا ہے مقدمہ نبی داؤد دی عدالت چاہ گیا
وہ جہاں اٹھا کے کھڑیا سی نا، بی بی چرب زبان تے تیز بڑی سی. اے جڑے چرب زبان تے تیز ہوندے نے نا، یہ بڑے چلاک قسم کے بندے، وہ اکثر لوگوں کو دال آ رہے ہیں. دال لاتا ہی ہوئے جڑا چرب زبان جھوٹا ہوئے، مکار ہوئے، دھوکھے باز فراڈیا، وہ بندہ ہوتا ہے جڑا بخاندہ سجا ماردا کھبا. اللہ اکبر. وہ بی بی دی چرب زبانی تے تیزی دی وجہ تو نا نبی داؤد علیہ السلام نے وہ حق چ فیصلہ کر دیتا، فرمایا بچہ ہے نہیں. وہ بچہ لے کے چلی گئی. دوسری بی بی بھی چلی جاندی ہے. نبی سلیمان علیہ السلام نو پتہ لگدا ہے، لیکن وہ بی بی آندی ہے نبی داؤد جی بچہ میرا ہی ہے، ایدا نہیں جے، ایدا بچہ جڑا بغیار اٹھا کے لے گیا ہے، بچہ میرا ہے. لیکن ان فیصلہ نبی داؤد نے اس بی بی دے حق چ کر دیتا. نبی سلیمان دی عمر 11 سال تھی ہے، 11 سال. نبی سلیمان علیہ السلام نے کہا ابا جی فیصلہ تو ہی لگتا گرد کر بیٹھے ہو، بی بی بڑا روندی ہے تے منو دیو ہاں فیصلہ میں کرنا. اے پتر تو کر لے. دوہاں بیبیاں نو بلایا، بچہ بھی لے کے آئی. تے نبی سلیمان آندے نے بی بی بچہ تیرا ہے؟ جی میرا ہے. وہ دوجی آ کے میرا ہے. تے نبی سلیمان آندے نے ہن میں بچے دے وچوں لگا 2 حصے کر دوں، ایک حصہ تو لے جا، ایک حصہ لے جا. وہ جدا نہیں سی نا وہ کہنے لگی کر دیو، جدا ہے سی کہنے لگی نہیں. نبی سلیمان جی اپنے بچے نو میں کنڈا بھی چکنا برداشت کر دی، 2 حصے لے کرو گے، یہ بچہ تو رہنا کو نہیں، اس طرح زندہ ہوئے گا کدی جا کے میں بھی یہ کو ویکھ لاں گے. نبی سلیمان نے ویکھو کیسا حکمت کے تحت فیصلہ کیتا ہے. 4 بندے آئے نا، ایک بی بی نہ برائی کرنا چاہتے نے، بی بی نے نہ چون ددکار دیتا ہے. اے نبی سلیمان دی عدالت چا، نبی داؤد دی عدالت چا گئے تے 4 ہی آن کے نا آندے نے ایک بی بی نو اساں کتے نہ بدکاری کردے ویکھیا. وہ بی بی نے گل نہ منی انہاں دی تے انہاں او دے اوتے الزام لا دیتا. تے ہن ایک مقدمے واسطے 4 گواہ جڑے نے وہ گواہی دے دین تے مقدمہ کی ہوندا ہے سچا سمجھیا جاندا ہے. تے نبی سلیمان نے نا اس بی بی نو کیا کہ انہوں لے جاؤ، یہ تے حد قائم کر دو. نبی سلیمان علیہ السلام کو پتہ لگا کہ میرے باپ داؤد نے فیصلہ کر دیا. تو بی بی آندی ہے میں بدکاری نہیں کیتی، میرے تے الزام لا رہے ہیں. تے 4 بندے نے جڑے گواہیاں دے رہے. نبی سلیمان نا ایسا تھوڑے جے باہر ہو کے نا مٹی دا پڑولا جہا بنا کے نا وہ دیتے بیٹھ گئے، فرمان لگے بھی وہ 4 بندیاں نو بلا کے لیاؤ. پہلا بندہ آیا، ہاں بھائی تو برائی کرتے ہیں ویکھیا؟ ہاں جی بالکل ویکھیا، اپنی آنکھاں نہ ویکھیا. وہ بی بی جڑی کتے نہ بدکاری کر رہی، انہوں کہنے لگے تو ادھر ہوئی. دوجا آیا، ہاں بھی تو ویکھیا؟ ہاں جی بالکل ویکھیا. نبی سلیمان نے کتے دا رنگ کی سی؟ ہاں جی چٹے رنگ کا. انہوں کہا تو پرلے پاسے ہوئی. تیسرا آیا، ہاں بھائی تو واقعی کتے نہ اس عورت نو برائی کرتے ویکھیا؟ جی ویکھیا. کتے دا رنگ کی سی؟ وہ کہنے لگا کالا سی. تیجے نو بلایا، تو بھی ویکھیا؟ انہوں کہا جی میں بھی ویکھیا. کتے دا رنگ کی ہے؟ گورا سی. نبی سلیمان دی فہم و فراست تو جگ واقع. جا کے باپ داؤد علیہ السلام کو کہتے ہیں ابا جی یہ بالکل جھوٹے جے، وہ جڑی عورت رو رہی ہے وہ سچی ہے. نبی داؤد علیہ السلام نے نبی سلیمان دی کنڈ تے اسرا ہاتھ ماریا تے کہنے لگے پتر اللہ تینوں دنیا دیا نعمتاں نہ نوازے، اج تو اپنے باپ دے غلط فیصلے نو جڑا ہے نا تو صحیح کر دیتا ہے. نبی داؤد علیہ السلام نے کہا انہاں تے حد قائم کرو، اس بی بی نو بری کر دی. ایتھے ہن جدوں پرندہ آیا نا لے کے تے آندے نے ایویں میں تیری گل نہیں مننی، اس طرح کر اذهب بکتابی ھذا، اذهب بکتابی ھذا فالقیہ فی الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون. ہد ہد اے چٹھی لے جا. کی لے جا؟
اللہ اکبر کبیرہ قال سننظر اصدقت ام کنت من الکاذبین، میں تصدیق کرنی ہے تو جھوٹ بولنا ہے کہ سچ بولنا ہے. اذهب بکتابی ھذا فالقیہ الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون. نبی سلیمان آندے نے ہدہد اے چٹھی لے جا تے بی بی بلقیس دے انہوں دے کے تے کسے روشن دان یا کن تے بہ رہی اے دا جواب لے کے آئی. نبی سلیمان علیہ السلام چٹھی لکھ دینے بی بی بلقیس وال آندے نے بی بی انہو کی لکھ دینے قالت یا ایوہ الملو انی القی الی کتاب کریم انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم. فرمایا کہ چٹھی نبی سلیمان دی طرف ہوئے تے چٹھی لکھی تے نال کی آندے نے اللہ تعالو علیہ واتونی مسلمین، سارے جنے مسلمان ہو کے میرے کول آ جاؤ. نبی سلیمان دی چٹھی ہدہد اپنی چونج دے اندر لے کے جاندا ہے تے روشن دان دے وچوں دی داخل ہوندا ہے. او بی بی بلقیس اپنے پلنگ دے اوتے آرام پئی کردی ہے، دوالے فوج دا پیرا لگا ہے تے اے جڑا ہدہد ہے روشن دان چوں داخل ہو کے تے چٹھی بی بی بلقیس دی سینے دے اوتے رکھ دیندا ہے تے آپ نا اوتھے بیٹھ جاندا ہے روشن دان دے اندر. بی بی بلقیس اٹھ دی ہے تے ویندی ہے لیٹر ہے، فوج دا پیرا بھی لگا ہے تے چٹھی کتھوں آ گئی؟ دھیان ماریا تے روشن دان دے وچ ہدہد بیٹھے تے جدو چٹھی پھڑی تے گھبرا گئی بھی جس بندے دی چٹھی پرندہ لے کے آیا ہے کہ بندہ نہیں لگدا، اے عام انسان نہیں لگدا. جنہیں پرندے نو چٹھی دے کے بھیجے اس گل دا روب بھی او دے ذہن تے بڑا پے گیا. تے محدثین لکھتے ہیں دوجی گل انہوں نے ویکھی نا انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم. یہ جدو بسم اللہ پڑھ دیئے دے ذہن تے ہور روب تاری ہو جاتا ہے. چٹھی لکھن والا عام بندہ نہیں، کوئی اللہ دا نبی لگتا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے جدوں چٹھی پڑھ دیئے قالت یا ایوہ الملو افتونی فی امری ما کنت قاطعتا امرا حتی تشہدون. فرمایا اے میرے وزیروں مشیروں آؤ نا، اے نبی سلیمان دی چٹھی آئی ہے تے دسو اے دے بارے کی کرنا چاہیے ہے. وہ آندہ اپنا مذہب چھڑ دیو تے مسلمان ہو کے میرے کول آ جاؤ. آخری بات سن لو. تے جدو نبی سلیمان نے انہوں بلایا اے جڑے وزیر مشیر نے اگوں کی آندے نے قالو نحنو اولو قوت و اولو باس شدید والامر الیک فانظری ماذا تأمرین. آندے نے جناب بی بی بلقیس اسی کو طاقتور گھٹ ساڈے کو کیڑی چیز نہیں، اسی لڑ سکنے ہیں ہر لحاظ پر گل اے وامر والامر الیک فانظری، حکم تہاڈا ہی چلنا ہے سرکار. یہ رن پریت بھی سن بولتے کہنے لگے لڑ سکنے ہیں، ساڈے کو قوت بڑی ہے، جنگجو بڑے ہیں، ہی لڑاکے بڑے ہیں، پر گل اے حکم تہاڈا ہی چلنا ہے، جو تساں کہنا ہے او ہی ہونا ہے بس. انشاءاللہ اگلا جمعہ اس تو اگے انشاءاللہ تعالی میں بیان کراں گا. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا